فحاشی اور بے حیائی کا رونا رونے والے اگر اپنے گھر میں جھانک لیتے تو شور مچانے کی نوبت ہی نہ آتی۔ اور جس طرح یہ حکومت والے کرسی تے بیٹھے ہو نا تے آندے نے اساں مجبور ہاں پچھو آرڈر دے، اساں جدو ممبر رسول تے بیٹھے ہونے اساں حکم تے مجبور ہونے۔ فرق صرف انہاں دے اوتے بش دا حکم ہوندا ہے، ساڈے تے اللہ رسول دا ہوندا ہے۔ کفر دے خلاف بولنا اے ساڈا اسلام دا کی ایمان دا بنیادی فرض ہے۔ ساڈا کلمہ طیبہ لا الہ الا اللہ، لا الہ پہلا ہے الا اللہ بعد وچ، پہلا نفی بعد وچ اثبات، پہلا انکار ہے تو بعد وچ اقرار ہے۔ یہ لا الہ پہ دسدا ہے کہ مسلمان دا ایمان جڑا ہے نا اللہ تعالی نال، وہ کفر دی مخالفت کر کے تو پھر بندا ہے۔ یعنی اس دی پہلی اٹ، ساڈے ایمان دی پہلی اٹ ہی کفر دی مخالفت لا الہ۔ اللہ اللہ آکھن نال تے مسلمان ہو ہی نہیں سکدا جب تک لا الہ نہ آکھے۔ اور کفر تے برائی دی مخالفت جیڑی ساڈے ایمان دا بنیادی رکن ہے اور پہلا فرض ہے، اس مخالفت نو جیڑا غلط سمجھے وہ خود کافر ہے، وہ مسلمان نہیں۔ اور میرا جنہ خطاب ہونا ہے سابقہ بھی اور 36-20 دن پہلا یا 30 دن پہلا جڑے بھی تھے اس علاقے یا پورے ملک کے جڑے خطابات ہوندے نے، وہ اللہ تعالی دے فضل نال اس بنیادی فرض دے ارد گرد گھومدے نے، کفر اور برائی دی مخالفت۔ کفر اور برائی دی مخالفت یہود نو پسند نہیں، حکومت نو پسند نہیں، اور سکولیاں نو پسند نہیں۔ یہودی دا زور اس گل تے اور حکومت والیاں دا زور اس گل تے وے کہ کفر مخالفت نہ ہوے، تاکہ مسلمان نہ رہے، کافراں دے خلاف غیرت نہ رکھے، برائی دے خلاف غیرت نہ رکھے۔ جدو کفر تے برائی دے خلاف غیرت نہیں ہونی، اس دے اپنے گھر چ کفر بڑھ جانا، برائی بڑھ جانی۔ یعنی ایک کنجر ٹولا انگریزاں دا تے انگریز دی حرام دی نسل دا، انہاں دا زور اس گل تے وے کہ مسلمان دے ہر ایک مسلمان دے گھر دے اندر کفر بغیرتی تے ہر برائی بڑھ جاوے، تاکہ یہ سارے بے ایمان تے دلے تے بغیرت تے کافر ہو کے مر جان۔ جویں اے سور دے بچے جہنم دا بالن نے، ایویں اساں وی بن جائیے۔ تاں کر کے تہاڈے ملک دا نظام جمہوری، اور جمہوری نظام لا دین ہوندا ہے۔ جمہوری نظام دے اندر مذہب نو کوئی دخل نہیں ہوندا، صرف اور صرف اکثریت دی خواہشات نو ویکھیا جاندا ہے۔ جمہوریت دے اندر مخلوق دا حکم مخلوق تے ہوندا ہے، کمینیاں لچیاں دا حکم مخلوق تے ہوندا ہے، اور اسلام دے اندر خالق دا حکم مخلوق تے ہوندا ہے۔ جمہوری نظام میں صرف اکثریت ویکھنی، اکثریت دی جو خواہش ہوئے، یعنی اکثریت اسمبلی دے اکثر ارکان جو فیصلہ کر دیں، جو قانون بنا دیں، جو حکم چلا دیں، وہ ملک دا قانون ہوندا ہے، ملک دا وہ نظام ہوندا ہے، قوم دی تابعدار ہوندی، باقی دے عملے حکومت دے اس دے پابند ہوندے۔ اسمبلی دی اکثریت ویکھی جاندی۔ تے اسلام جڑا ہے نا، یہ جمہوری مذہب نہیں، نہ شخصی مذہب ہے۔ شخصی مذہب دے اندر فرعونیت ہوندی، وہ بھی کفر ہے۔ جمہوری مذہب جڑا ہوئے وہ بھی لا دین ہے، اس دے اندر اکثریت دی خواہش ویکھنی ہے، اکثر وڈیرے کیویں بھونکدے پین، کی آکھدے پین۔ اور اسلام نہ جمہوری ہے نہ شخصی ہے، اسلام خدائی مذہب ہے۔ وہ جمہوری دا مقصد ہے بھی زیادہ لوکاں دا من پسند تے زیادہ لوکاں دے پیچھے چلن والا مذہب ہوئے۔ شخصی دا مذہب ہے ایک دے پیچھے چلے،
تے اسلام کسے دے پیچھے نہیں چلدا، نہ بہتیاں دے نہ ہک دے، وہ تے خدا دا بنایا ہے، ہر کسے نوں دے پیچھے چلنا پینا ہے۔ تانوں یہ سمجھا تے دیا نا کہ بے ایمان تے کافر ہوئے کھڑے نے، کافر ہوندے پئے نے، انہاں دا بنسی کی یہ اسلام نو جمہوری ثابت کردے پھردے نے۔ میں اسے گل دے اوتے ہن تانوں اج ساری تقریر اس مسئلے تے سنا چھڑنا اللہ تعالی دے فضل نال۔ میرا موضوع تو ہور دا ہور سی، لیکن وہ اچانک انہاں دے آن نال ہن ایو بن گیا، ہاں، تاکہ میری شکایت پہنچ جاوے اور یہ لکھ لین کہ ایڈا بھئی اے غدار تے ایڈا دہشت گرد مولوی فسادی کہ یہ تے سوائے کفر دے اوتے کہاڑے مارن تے ہور کوئی کام کردا ہی نہیں۔ میں صرف یہ شرح کرنی اور میں حکومت تے شامل ہونے والے نو آخنا ہے کہ تسا کلمہ دوبارہ پڑھو اپنا تے نکل کے پڑھو، وچ رہ کے نا، نہیں تو تہاڈا کوئی مان نہیں، تسا ابو جہل نال سڑنا ہے۔ ہاں، اور جس طرح یہ حکومت والے کرسی تے بیٹھے ہون نا تے آندے نے اساں مجبور ہاں پچھو آرڈر دے، اساں جدو ممبر رسول تے بیٹھے ہونے اساں حکم تے مجبور ہونے۔ فرق صرف انہاں دے اوتے بش دا حکم ہوندا ہے، ساڈے تے اللہ رسول دا ہوندا ہے بس۔ انہاں دے یہودی دا حکم ہوندا ہے، جس دے پیچھے انہاں نوکری لین تو پہلو اپنے کپڑے لا کے میڈیکل جنوں آندے نے ٹارچ بیٹریاں مرا کے ڈھوئی وکھا کے جڑا کام چوڑے نہیں کرنا وہ نہ کرنا ہوندا ہے۔ چوڑا جڑا کام نہ کرے گا اپنی ڈھوئی وکھاون دا، کسے نالیاں صاف کرنے والے نو آکھو اپنی ستھن لا کے وکھا، میں قسمیہ پیاننا جے نالیاں صاف کرنے والا چوڑا ایک کام کر جائے تو موڑ آکھے۔ لیکن جنہاں لوکاں بے ضمیری انج ملی ہوئے کہ 4 ٹکیاں دے پیچھے اپنی لک دی لا کے تے اگا پیچھا وکھاون، ایمان نال دسو سنگیو انہاں وچ کی شرم، کی غیرت، کی ماں بہن دا درد، کی ملک دا درد، کی قوم دا، اس بندے دے اندر قسم خدا دی ضمیر دا کوئی قطرہ باقی نہیں رہ سکدا جڑا اپنی شرمگاہ 4 پیسے دے پیچھے غیراں نو وکھا چھڈے۔ پر گل یہ ساڈی بد قسمتی، لوکاں دے لونڈے ساڈے سردار۔ میں قسمیہ بیان دا جی، جڑے امریکہ برطانیہ چوڑے کنجراں دے اگے سر تھٹ کے کھلون تے لتاں کمبی جان، ساہ سک جان، تھک مک جائے اندروں، سر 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 او دلے ساڈے واسطے سردار ہیں، اساں ہن کریے کی، کدھر جائی؟ حکومت ہوندی سی، حاکم ہوندے سن، وہ بیرون ملک باہر دے ملکاں واسطے شیر ہوندے سن، اپنی قوم دے اگے وہ ہمیشہ خادم تے نوکر بن کے رہندے سن۔ سید القوم خادمہم، نبی پاک نے فرمایا قوم دا سردار قوم دا خدمت گزار ہوندا۔ فتوحات کردے سن بیرون ممالک، اور اے جنی پہلوانی ہے، جنہ زور ہے انہاں دا صرف عوام واسطے کھلوتا ہے۔ باہر جتیاں کھاندی ہے پوری فوج، ایمان نال دسو کھاندی ہے جتیاں ہیں، رنا پیش کردے نے اپنی، انگریز انہاں دیاں رنا لے جان، جو مرضی کر جان، ایتھے آ جان، میزبان ہوندے نے، او مہمان ہوندے نے، کلباں وچ انہاں دیاں رنا مشترکہ ہوندیاں، کیونکہ جمہوری ہے، جمہوری مذہب دے جمہوری نظام دے اندر جڑا نا وہ اتحاد ہوندا ہے، ہاں جی اتحاد ہوندا ہے، انہاں دی پھر ہر شے مشترکہ ہو جاندی، ہاں انہاں دی رنا بھی مشترکہ ہوندیاں، کلب وچ رات نو افسر ویکھے کرو کس حال وچ ہوندے نے، انہاں دی رنا کس حال وچ ہوندیاں، ہاں جی میں پوری تفصیل نال گلاں کراں گا کیونکہ بیلی لکھ رہا ہے اور سامنے لکھیندے نے پے جی، کیونکہ یہ گلاں لکھیچن والیاں نا جی، ہاں یہ لکھیچن والی گلاں، یہ گستاخ جڑے بیٹھے نا آپ، ہاں یہ لکھیندیاں پیاں گستاخیاں ساڈیاں، اے نبی پاک سرکار تے 1.25 لاکھ نبی نو اے لنگور دا پتر آکھن پڑھاون تے پوری دنیا پورے ملک دے اندر
یہ تعلیم ہوئے تے انہاں نو حق پہنچدا ہے. یہ لنگور دی نسل جڑی ہے نا، یہ جڑی لنگور دے پتر نا، میں انہاں لنگور دے پتراں دا تانوں مقالہ دسنا. ویکھو انہاں دی تعلیم، یہ اپنے پیو دے نہیں، انہاں رب رسول دا کی بننا انہاں. خدا ہاں میں قسم خدا دی کر کے آنا. ادھر ویکھو میرے ہاتھ انگلش میڈیم کتاب ہے جیڑی انہاں حکومت والے گورنمنٹاں انہاں بش دی حرام دی نسل نے انہوں چلایا ہویا پورے ملک دے اندر. اس دے پہلے صفحے دے اوتے حضرت آدم علیہ السلام اور پہلے انسان نو لنگور دی شکل بنا کے وکھایا گیا ہے، اور سائنسداناں دا نظریہ یہ پڑھایا جا رہا ہے شعور دے طور پہ کہ یہ شعور ہے کہ سارے نبی اور سارے انسان لنگور دی نسل ہیں. ویکھ لو اج لکھنا پیا، میں اس لکھن والے پچھاڑ جاؤ، میں لکھن والے نو آنا جی اپنے پیو دے جتے آ بھی لکھ لو. ضرور لکھو تاکہ تہاڈی تنخواہ جیڑی ہے نا وہ بچ جائے. میں پوچھنا 1.25 لاکھ نبی تے انہاں دے اپنے پیو تے اے لنگور دی نسل پڑھائے جان تے لنگور پڑھائے جان. ایمان نال دسو جے 1.25 لاکھ نبی دی ایڈی وڈی بے عزتی ملک دے اندر تعلیم ہے تو میں نہ کنجر دے پتراں نو پوچھنا او کسے دلی نسل دے او کتھے جمے جے، کدا نام لیندا جے، کس دی بے عزتی دا نام لیندا جے. میں بولا حق دی گل کراں تے مسٹر جناح دا نام چلاواں تے تانوں خسرے پیو دا غصہ لگ جاتا ہے. تسا آخو حکومت والے آخو اصا ہندو ہاں، اصا سکھ ہاں، اصا چوڑے ہاں، اصا یہودی کا پوترا. میں قسمیہ آنا اصا تہاڈے خلاف نہیں بولیں گے. بڑا مش ڈنڈا کدھر ٹر گیا ہے؟ بڑا مش ڈنڈا کدھر گیا ہے؟ جی بیٹھے تو لکھ لے تہاڈا کم ہے رب رسول تے 1.25 لاکھ نبیاں دی توہین بےزتی انہاں نو لنگور دا پترا کھڑا کھواونا، اور ساڈا کم ہے کہ اساں تہاڈے لعنتی قانون تے بھی ٹھوکر مارنے ہاں. تہاڈے صدر تو لے کے تہاڈے تک اساں لکھ لعنتاں پاوندے ہاں. تانوں اساں سور دا پترا نے کتے دا پترا نے حرام دی نسل نے تساں پرچے کٹو اساں جانا ماراں گے. غیرت نسل دے پترو سنو، میں نہیں سوچ کے آندا ہوندا کہ میں گھر پیچھا جانا ہے، کوئی پتہ نہیں ہے جان کیسے نکل جاندی، لیکن میرا ایمان ہے میں صرف اپنی جان نال پیار اس واسطے کرنا کہ انہوں اللہ رسول تے نام تے وارنا بس. میں اور انہوں کی کرنا صرف بولا اس جان نو. وہ دلے ملا کھیر کھاون والے تو اور سنے ہونے نے، لنگروٹی تے روٹی. اور میں پوچھنا مسلمانوں دسو تہاڈے نبی سید الانبیاء نو لنگور دا پتر پڑھایا جا رہا ہے؟ لاکھ دی لعنت. اور میں ماوا چدا کے روٹی کھان یہ چنگا ہے. میں قسم اور ذات بھی کر کے آنا جب قبضہ قدرت میری جان ہے. چکلے کھول لین چکلے اس روزی نال کہ چکلے دا کنجر پھر بھی بغیرت کنجر پہ ہے پر اپنے آپ نو سمجھے گا تو کہ میرا نبی نبیاں دا سردار ہے تو باب آدم اللہ دے نبی دی اولاد ہے. میں بریلر دیوبندی غیر مقلد شیعہ
سارے پوچھنا وا او مردودو کیڑی شے تے لڑدے جے شیعہ آندا مینوں محبت اہل بیت دی ہے تو میں اس کمینے نو پوچھنا کتاباں جڑیاں سکول وچ نے انہاں وچ امام حسین تے مولا علی لنگور دا پوتر پڑھایا پیا جاندا میں دیوبندی نو پوچھنا وہ محمد پاک نو رسول تے مننے 1.25 لاکھ نبیاں نو نبی رسول تے مننے تے ظالما ایڈا وڈا کفر پیا ہوندا ہے تے ایڈا وڈا ظلم پیا ہوندا ہے چوتھی دی اردو وچ ایہی 10ویں دی بیالوجی وچ وی ایہی ادھر اللہ دے پڑھائے جان بچے ایک میرے کو لانتی مفتی آ بیٹھا ہے میں انہوں آخیا خدا دے بچے لکھے کھڑے آ سبق کے میں نو آندا ہے نعوذ باللہ من ذالک نعوذ باللہ من ذالک میں نو آندا ہے کہ خنزیر جے خدا دی مخلوق ہو سکتی ہے کیا انگریز بچے نہیں بن سکتے میں قسم خدا دی کر کے آنا مفتی اپنے آپ آندا ہے اور علاقہ انہوں مفتی مندا ہے اور دسو ایتھے کی بچیا کی پیا اس قوم دا کی بچیا پیا اے جو سانو آکھن تہاڈو پرچا کر دیاں گے تو انج بولنا ہے تے اساں اندر کر دیاں گے میں انہاں نو پوچھنا او ظالمو ساڈا بچایا کی جے حالے برچے تو ڈریے او ظالمو اس نال ساری قوم نو چک کے جیلاں سٹ دیندے ساری قوم نو اندر کر دیندے ساری قوم نو بماں تھلے مار دیندے جویں مرواندے پے جے ظالمو وہ چنگا سی چلو اساں اپنے ایمان دین نو بچا کے اللہ دی ہمیشہ والی دوزخ تو تے بچ جاندے تساں دے کافر جے لعنتی ہو سانو تے نہ بے ایمان برباد کر دے لیکن میں ایمان نال پیانا ہن لعنتی ترین مفتیاں دا حشر کیف کیتا ہے حکومت دا حال ہے کہ حکومت اس نظام کفر جمہوریت نو چلا چلا کے آخر لا دینیت تے تک لے آندا ہے کہ مفتیاں چ ایمان رہ گیا ہے کہ ان مخلوق تے بچے دا کوئی فرق نہیں معلوم رہا او خنزیر تے مخلوق کے اولاد تے نہیں اللہ تعالی دی اولاد آکھنا تے چٹا کفر تے شرک ہے اللہ اکبر میری گل سمجھ آ رہی نا میں دل دی اگ کڈنی آج جمہوری نظام او لعنتی لا دین نظام ہے جس مذہب دین خدا رسول اسمبلی دے اکثر کتے بلے جڑے بیٹھے ہوندے نے انہاں دے پیچھے تے انہاں دے ووٹاں دا پابند ہوندا ہے جدھر انہاں دے ووٹ چوکھے ہو جان اوہی مذہب ہے اوہی دین ہے اوہی خدا رسول دا جو بھاویں او کفر ہوے بھاویں جو مرضی ہوے میں مثال دینا تہاڈے ملک دی اسمبلی جہدے وچ کئی سید ہون گے ہاں جی اپنے آپ نو سید آکھن والے لیکن او سر سید دے نال دے سید ہون گے اندر پیپل پارٹی دے مجرم لیگ دے فلانے ہر طرح دے ابلیس وچ موجود ہیں زنا دا قانون جو بناونا سی حکومت نے انہاں صرف اکثریت ویکھی کہ اسمبلی کے زیادہ ممبران کیا کہتے ہیں زیادہ ممبران آکھیا ہے کہ ساڈی ماں بہن دا اے حق بندا ہے کہ جندے نال مرضی سمے جہد نال مرضی جسلے جے 16 سال دی ہے کوئی جرم نہیں چھڈو جے 16 سال تو اتے دی ہے ساڈی بہن تے ماں او پہ آکھ دے نو اپنی ماں بہن دے بارے جے 16 سال تو اتے دی ہے تو ان دے نال زنا کرن والے دی صرف سزا کی ہے 5 سال کم از کم اور زیادہ سے زیادہ 25 سال قرآن نو بدلیا حدیث نو بدلیا شریعت نو بدلیا جو مرضی کیتا اور اگر توجہ
انٹیلیجنساں نے انٹیلیجنساں یعنی جنسی انٹیلی انہاں اتے درخواست دتیاں یار حکومت دے خلاف بول دین بند کرو چشتی نو انہوں آنکھوں لکھ کے دے کے ایسا نہیں بولنا حکومت دے خلاف. میں کہا بھئی گل ہے تسا مطالبہ ساڈے تو ایک کر سکتے ہو کہ شریعت دے خلاف نہ بولو. یہ دنیا دے کسے بھی قانون وچ نہیں کہ حکومت دے خلاف بولنا جرم ہوئے. بغاوت انہوں آکھ دن اٹھو اٹھو تے لڑ جاؤ لوکاں نوں ابھارنا قتل و غارت کرنی توڑ پھوڑ کرنی یہ بغاوت ہے. حق بولنا پاکستان کی پوری دنیا دا بھی بادشاہ ہوئے اس دے خلاف بولنا اینو کوئی دنیا دی کائنات دی کوئی حکومت بغاوت شمار نہیں کر سکتی ہے. ہر شہری دا حق ہوندا ہے. یہ چوہے میراثی کی نے پتہ نہیں حکومت دے اندر کوئی چوڑے دا پوترے کو کنجری دا پوترے کو کیڑا پوتر ایمان نال ہوئے تے نمبر ایک ضلع دا ایس پی ایمان نال او جناب اس کام چ غلط جویں کردے نے اس کیتے تے کسے بندے اس تے سوال کیتا اس آکھیا جاندی کرے کی پیا کرنا ہے تو اس آکھیا چپ ہے میری ماں سی کنجری چکلے تھبان والی میں سکول گیا میرے نمبر واہ سن میں ادھر لگ گیا ہوں اصا عزت ویچ کے روزی کھان والے ہاں بھلا اتنے اصا کچھ ویکھنا بھی کی پکڑنے ہاں. یہودی دا گندی نالی یہ قانون ہے گندی نالی کیونکہ اللہ رسول دا قانون پاک ہوندا ہے او دے چلاون واسطے بھی پاک بندے ہوندے نے. یہ قانون ہے گندی نالی سجنا کپڑا پلیت ہو جاوے تو گندی نالی نال جو دھون لگ پو تے کدو پاک ہونا ہے. معاشرہ پلیت قانون نال کدو پاک ہونا ہے. معاشرہ پلیت پاک ہوندا ہے تے اللہ دے پاک قانون نال ہوندا ہے. تو ہن میں مثال دینا بھئی سجڑوں ہاتھ جو مارنا ہوئے گند وچ گندی نالی وچ اوتھے چوڑا ہی چاہیے. یہ قانون ہی جی لانتیوں میں ہاتھ مارن والا بھی دیگ پکی ہوئے سور دی دیگ تو ونڈن واسطے مسلمان کیوں ہوئے وہ چوڑا ہی چاہیے جڑا ڈوئیاں ماری رکھے. قانون ہوئے اسلام دا نیچری وہابی شیعہ ہر طرح دا آ سکتا ہے. کیوں ہے جو نام مراد سور دی دیگ اندے وچ ہر کسے نو بہن دا موقع مل جاندا ہے. آؤ آؤ مارو منہ اور سنو گلا لکھی چن سواد آوے لکھن والے نو بھی تے بولن والے نو ہاں مزہ آوے بھئی لکھ دیا پہ کوئی کاغذ نو وزن محسوس ہوئے کوئی گل پہ لکھی دی. بزرگ فرماندے نے بے غیرت نالوں کتا چنگا ہوندا ہے. کیوں فرماندے نے میں اج شرح کرنا. تسی کتا پال کے ویکھو راکھی واسطے چور غیر بندہ کھوتی نو ہاتھ لاوے جے کتا اڈ کے نہ پوے نہ تو موڑا کے تو جٹ بندے زمیندار بیٹھے ہو اینی گل تو سمجھ دیو کہ نہیں سمجھ دیو. کئی اتنے بیٹھے ہون گے کتے پالن والے میں قسمیہ پیانا ایمان دی گواہی دیا جے کھوتی غیر بندے دا حق کتا کھوتی نو نہیں لان دیندا تے بغیرت اپنی ماں نو
اپنی بہن نو وہ 4 دن دے ٹکر پچھانی کھڑا ہے، ایک کنجر خون بھی نہیں پچھاندہ. کو سمجھ آئی نہیں؟ ہاں ہاں میں گل کی کوئی توڑ کے بکھاوے، کوئی مائی دلال توڑے یار، غلط گل کی. تاں بزرگ فرماندے نے بے غیرت دی یاری نالو سنگ کتے چنگا، بے شرمی دے مرغے نالو ساگ سلو چنگا. اپنی فوج، اپنی حکومت، اپنی اسمبلی پالن دی بجائے اور کتے پال لیندے تساں. او چلو کھوتی واسطے لڑدے، کھوتی واسطے بھی لڑ پیندے تے تیری عزت واسطے کتے نہیں سی لڑنا. پر ایڈے لانتی یہ آندے نے قانون ہونا چاہیے، ساڈی ماں بہن نو جیڑا مرضی لے جاوے، رضامندی نال جو ساڈی باجی جاندی ہے پئی تے کیوں کوئی ہاتھ لا. کسے پوچھا سی دلیا تو، وہ دلیا تمہوں گسا بھی کدی لگا؟ سنو گل، کسے پوچھا دلیا تو تمہوں کدی گسا بھی آتا ہے؟ انہیں آخیا بڑا آتا ہے. میں کسے انہیں آیا جدو کوئی غیرت دی گل کرے. میں قسم خدا دی کر کے آنا ساڈے حکومت والے دلے جو ہیں نا، اصل غیرت دی گل کرنے دھی بہن کے چھپان دی بچان دی. تو کل جڑی تقریر کی تینوں پوچھ رہی ہیں دیر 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 سورا دے سور رکھ دی لعنت نے لگے کوئی لکھیندی پئی ہے شاید. کاغذ نو پتہ لگے، کاغذ لکھن والے نو پتہ لگے. سنو، اسمبلی دی اکثریت ایک پاسے ہو کھلوتی، وچے ساری جماعت تنظیم والے. ہاں اسمبلی دی اکثریت. ہوں زنا حرام ہے یا حلال ہے؟ بولو قرآن دے مطابق یہ خلاف ہے، کفر ہے یا نہیں؟ اکثریت ایک پاسے ہو کھلوتی ہے. اکثریت نے کہا ایک قانون ہے، اکثریت دی وجہ نال زنا قانون بن گیا اور جائز ہو گیا. اور انہاں لانتیاں آخیا یہ قرآن کے مطابق ہے، یعنی قرآن ایسا ہی ہے. قرآن نکاح نو جائز آکھے اور اس سور دے بچے اپنی ماں نال زنا نو جائز آندے. ہوں میں آنا اپنی بہن بچاؤ، حکومت آ رہے ہو اسمبلی والے دلے بغیرت دے پترو، بہن اپنی واسطے قانون نہ بناؤ. تہاڈی بہن ہر تھان تے ستی ہوے گی جتھے مرضی دلے، شرم کرو. وہ آندے ہیں تو آنا شرم کریے. اچھا تو ہوں ساری بہن بچاؤ. حقوق نسواں بل نہیں پاس ہوا تو میں نہ خنزیر ملوڈیا تو پوچھنا، جڑے خنزیر آندے نے اسلام جمہوری مذہب ہے، وہ بغیر تو جمہوری دا مطلب ہوتا ہے اکثریت دے پیچھے چلنے والا اسلام. ہوئے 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 وہ اسلام تے صدیق اکبر 1.25 لاکھ صحابہ نو اپنے پیچھے چلایا. وہ خدا رسول کہتا ہے جڑا لوگوں کے پیچھے چلے.
خالق اللہ خالق کے یا اساں بولو رسول حضور کریم نبی کریم رسول نے یا تساں رسول اسمبلی رسول ہے تے خالق رب ہے تے مخلوق رب دے پیچھے چلنا ہے یا رب مخلوق دے پیچھے چلنا ہے؟ رسول نبی کریم نے امتی اساں امتی صدیق اکبر ورگا ہوئے تے پابند رسول دے پیچھے چلن دا تو میں کون سنو میں ایک گل کر کے حدیث رسول اللہ دی اور اس گل دے اوتے او پکی ٹھٹھی مہر ایسی لگا دیا کائنات دا کوئی ملا مفتی اس گل نو چیلنج نہ کر سکے نبی پاک سرکار دا وصال مبارک ہویا ہے وصال مبارک تو بعد انصار تے مہاجرین صحابہ سقیفہ بنو ساعدہ دے تحت یعنی چھپری بنو ساعد قبیلے دی اس چھپری دے تحت تے جمع ہوئے انصار بھی تے مہاجرین بھی ہن دوویں صحابہ جمع ہو کے مہاجرین فرماندن خلیفہ ساڈے وچوں ہوئے انصار فرماندن خلیفہ ساڈے وچوں ہوئے انہاں دوواں دا ہو گیا اختلاف کہ خلیفہ کہڑا دے وچوں ہونا چاہیے وہ آندے نے ساڈے وچوں وہ آندے نے ساڈے وچوں حضرت صدیق اکبر اٹھے فرمایا نبی پاک نے فرمایا الائمۃ من قریش خلیفے ہمیشہ قریشیاں وچوں ہون گے نبی دا فرمان دے دو لفظ جو صحابہ سنن سارے اختلاف مٹا کے بہ گئے انصار فرمایا ہے بھاویں اسا چوکھے ہاں زیادہ ہاں پر ہن حدیث رسول ہے اساں دے پیچھے چلنا ہے اینو پیچھے تھوڑا چلانا ہے سمجھ آ گئی نے کوئی نہ ایک حدیث رسول ساری اکثریت دی عمارت نبی دے صحابہ انصار ساری عمارت ڈھا کے رکھ دیتی اور ہر کسی نو پابند ہونا پیا کہ بس انصار نے اس تو بعد ساری زندگی جن خلیفے بدل دے آئے انصار نے کدی یہ نہیں آخیا او یار کوئی سانو بھی تے کچھ دیو اس موقع اساں اینے ہاں نبی پاک دی مدد کرنے والے ہاں اسلام دے امدادی ہاں تساں آئے سو مہاجرین مکہ چھوڑ کے ساڈے کول اساں گھراں دے دو دو حصے کر کے تہن دتے اساں رناں نو طلاق دے کے ایک بیوی تہن چ دتی اساں ایڈیاں قربانیاں دتیاں ساڈے ووٹ ویکھو کنے نے سانو حالے بھی تسی بادشاہ نہیں بنن دیندے خلیفہ نہیں بنن دیندے لیکن قسم خدا دی مصطفیٰ دے انصار صحابہ کبھی مطالبہ نہ کر کے ہمیشہ واسطے امت رسول نے دس دیتا ہے کہ لعنت پایا جو ووٹاں تے ووٹ نہ ویکھیا جے محمد عربی دے فرمان نو ویکھیا جے سمجھ آئی نے پر یہ امت مسلمان انہاں دا نورانی انہاں دا نیازی انہاں دا فلانا انہاں دا فلانا جیوے کالمی فلانا کوئی ہے اس امت دا رسول کوئی ہے نبی اساں حدیث دی گل کرنے قرآن دی یہ نورانی دی گل کردا ہے کوئی نیازی دی کردا ہے کوئی کاظمی دی کردا ہے کوئی فلانے دی کردا ہے من سمجھ نہیں لگدی یہ بت آ کیوں گئے نبی دے مقابلے اور گل ہوے میری تے نورانی دی چک کے کن تے مارو میری گل نہیں گل ہوے مدینے دے تاجدار دی جتھے نبی نہیں بول سکدے اوتھے نورانی کون ہے لاکھ نورانی خطاواں کر سکدے خطا نہیں ہو سکتی تے میرے مدینے دے تاجدار تو نہیں ہو سکتی نبی پاک سرکار دے صحابہ حدیث تے پابند ہو من نورانی ووٹ تے پابند ہوے یہ اج ووٹ دا مقابلہ ہے کہ ووٹ چوکھے اسمبلی وچ ہو گئے زنا دے حق وچ ملا جمہوریت نو منی کھڑے سن لانتی اور مکالا ملا کیونکہ نہ منی جمہوریت اکثریت آخیا ہوں ایویں ہوے لہذا مکالا ملا چلو ہوں ملا موتر دی جاگاں کو بیٹھے نے اور اللہ دے فضل نال چشتی مسلمان نے جمہوریت لعنت پاؤنی ہے اساں فتوی
فتوا دیں گے یہ قانون بناون والے حمایتی چلاون والے قانون سمجھنے والے سارے دار اسلام تو خارج کافر تے مرتد دلے بھی ہیں تے مرتد بھی ہیں اساں اکثریت نہیں ویکھنی جڑا مصطفیٰ دے دین دے نال ٹکراندا جاوے گا بھاویں اکثریت ہوے بھاویں کل دنیا دے بندے ہون کافر ہو کے جہنم مردے جان گے ہر مسلمان نبی دے فرمان دا پابند ہونا ضروری ہے پر ملا ہوئے تو سکولی ملا نو کیا پتہ کسی فقیر دے آ گیا کافر ٹوٹن آیا کافر نہ آخا یہ کافر گھر آخا وہ کدھر گئے نا لکھن والے وہ اپنے اتلے پیو نو آخر کہ انگریز بڑی محنت کر کے تو ہر گھر دلے بناون واسطے اپنے ٹی وی تے کی گھلے نہیں وہ مرے تیرے پروفیسر تے تیرے ماسٹر تے تیریاں بلائی تے اینا کچھ تے حکومتاں تے فوجاں تے سارے جس گل تے زور لایا تے گھرے تے ٹی وی چکلے تے برائی پہنچی ہے وہ مرو وہ بجا اللہ رسول دے فضل و کرم دے نال ایک مولوی دے بیان نال اینے مہنگے سودے ٹوٹن تے میرے مصطفیٰ دی امت مڑ دین والے پاسے آ نہیں رہی ہاں توجہ نال بولو سبحان اللہ ساڈا کلندر اقبال فرماندا ہے ہوا ہے دو تند تیز لیکن ہوا ہے گو تند تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے ہوا ہے دو تند تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے وہ مرد درویش جس کو حق نے دیے ہیں انداز خسروانہ سمجھ آئی نہیں بولو چ سبحان اللہ اقبال آندا ہوئے کفر دی ہوا ظلم دی ہوا جرم دی ہوا فتنیاں دی ہوا بڑی تیز ہے ہاں دیوے بجھائی جاندی ہے مگر جڑا مرد درویش ہے نا جنہوں اللہ تعالی نے اسلامی حکومت دے گر سمجھائے نا انداز خسروانہ اسلامی حکومت دے انداز جنہوں رب دیتے نے نا وہ ایسی تند تیز ہوا وچ بیٹھ کے بھی اپنا چراغ جلائی جاندے جلدا پیا چراغ چراغ مصطفی جلدا پیا ہاں ایک پاسے ابو لہبی چنگاریاں ایک پاسے محمدی چراغ یہ چنگاریاں ٹکراندیاں پیاں لیکن اللہ دے فضل نال چنگاری بجھدی ہے اگ نہیں بجھدی توجہ نہیں فرمائی نے چنگاری دا کم ہے نا نکلی تے بجھ گئی ابو لہب بش تے اے جڑے ہیں جمہوری حکومت تو تے اے جناب انگریزی شیطان اے سارے ہیں انگریزی چنگاریاں رکھن والے چنگاریاں انہاں اُتاں جانا تے بجھ جانا جڑی اگ بلدی رہنی ہے نا اے میرے نبی سونے دی ہے اے ہمیشہ بلدی رہسی ہاں ذرا توجہ نال چ بولو سبحان اللہ سنو میں مسٹر جناح دے بارے گل کرنے لگا کیونکہ ملک جمہوری اور جمہوری ملک لا مذہب ہوندا ہے وہ لا مذہب سی لا مذہب ملک اس واسطے انگریزاں نوں دتا ہے جدوں تو ساڈا اساں تیرے
ملک نظام ساڈا تے موڑا سا تینوں ہن میں گل کرن لگا توجہ نال دیوبندی شیعہ غیر مقلد یعنی وہابی یہ دونوں وہابی یقین بریلوی توجہ ہندو تھوڑے ملک چ ہیں سکھ بھی ہیں یہ سارے ہیں مرزائی بھی ہیں کہ نہیں بولو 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 میں تھوڑے تو سوال کرنا یہ دسو مسٹر جناح نو جنہوں قائد اعظم آندے جی مسٹر جناح نو سارے اپنا مشترکہ پیو کیوں بنایا ہے ہندو بھی انہوں آندے بابا قوم جڑے ہندو اس پاکستان وسدن جی تے سندھ والے پاسے تو ہندو بہت بیٹھے ہیں سکھ بھی وسدے مرزائی بھی بریلوی بھی عیسائی بھی ہیں سارے کہ نہیں میں پوچھنا یہ سارے انہاں دے مذہب وکھرے تے پیو ایک کیوں ہے ہندو دا پیو دیوبندی دا پیو کیویں میں 26 دن پہلو جڑی تقریر کر گیا نا او دا جرم دا اعادہ پھر کرنا پیا لیکن ہن ہور رنگ تھی میں پوچھنا سارے آندے ولی بھابی آندے ولی ساڈا شیعہ آندے ولی ساڈا بریلوی آندے ولی ساڈا وہ آندے نے پیو ہے ساڈا یہ آندے نے ساڈا بھی پیو ہے وہ آندے نے ساڈا بھی پیو ہے آندے نے ساڈا بھی پیو ہے اون دی بہن نو آندے نے ماں ہاں جی شیعہ سیدہ اما عائشہ پاک نو تے ماں مننا گوارا نہیں کردا تے اس کنجری نو کیوں منی کھڑا اما عائشہ دے اندر عیب کیڑا ہے تے فاطمہ جناح دے اندر خوبی کیڑی میری تقریر دیوبندی بھی سنتا ہے شیعہ بھی سنتا ہے اور سنو قسم و ذات دی کر کے آنا جدے قبضہ قدرت میری جان ہے دیوبندی یہ بھاویں سنن گے سن کے کدی پرچے دے درخواست حکومت نو نہیں دین گے چشتی دے خلاف بد مذہب جننے ہیں جے کوئی درخواست دیندا ہے تو برائلر ملا وہ آندا بڑا وڈا مجرم ہے دیوبندی آندے نے یار بھاویں ٹھیک ہے سانو بھی رگڑدا گل صحیح کردا ایتھے ہو سکدا ہے پتہ نہیں کنے دیوبندی بیٹھے ہوں ایمان نال دسو جا مینو 10 سال ہو گئے پنڈی سٹاپ رہندیا لاہور کوٹ لکھپت کوئی دیوبندی کسے بھابی میرے خلاف پرچہ نہیں کرایا درخواست نہیں دیتی میں قسمیہ پہ آندا جی اسے گل پچھو حکومت پریشان ہوندی وہ آندے نے اندا مدعی کیوں نہیں بندا کوئی قسم خدا دی کر کے کوئی گل نہیں یہ حق بیانی دا اثر ہے کہ ناچیز جانبداری نہیں کردا کسی دا لحاظ نہیں رکھدا سوائے شریعت نبی دے ہاں جی جڑے اینے سالاں تو اکابر بنے ہوئے مشائخ بنے ہوئے میں جدو شریعت دی ڈانگ چکنا تے پھر نہ رگڑی جانا میں نہیں ویندا یا کابر تہاڈا شیخ ہے کون نہیں میں صرف بچانا ہوں اس نو جڑا میرے امام الاولیاء سید امام شاہ مہر علی تاجدار گولڑا اور اعلی حضرت بریلوی وانگو نبی دی شریعت دا کامل ہوے میں صرف اینو چھڈنا ہونا باقی نہیں پتا گل صرف اینا سجنوں ساڈا کلندر اقبال فرماندا کوئی کارواں سے ٹوٹا کوئی بدگمان حرم سے کوئی کار
بدگمان سے کہ امیر کارواں میں نہیں خوب دل نوازی. کچھ سمجھ آئی نہیں ہوئے؟ مطلب سمجھا کے پھر دوہرانا. اقبال فرماندا ہے کوئی اسلام چھڈ گئے, مذہب چھڈ گئے, بے ایمان ہوتے گئے, نت نوے فرقے بنتے گئے نا. کہ کیوں؟ کوئی کارواں سے ٹوٹا, انہیں ہاتھ چھڈو یار, یہ سنی نے آ جاندے ہیں پیس. اے مسلم نے کوئی زندیق بنیا, کوئی نیچری بنیا, کوئی کچھ بنیا, کچھ بنیا. کوئی کارواں سے ٹوٹا, کوئی بدگما حرم سے, کوئی دین تو بدگمان ہویا بیٹھا تھا. کیوں کہ امیر کارواں میں نہیں خوے دل نوازی. راہبر دل نواز نہیں, وہ گل ہی انج دی نہیں کردے جڑی دل وچ تیر وانگو وجے. جدو گل ہی سر دے اتوں اتوں رہے تے اندر اترے ہی نہ. ہوں ویکھو میں قسم خدا دی کر کے آنا مشترکہ سوال سارے اتنے تک کرنا. کوئی مائی دلال میرے جواب دے دے, میں سر وڈا کتوں کے سٹ تو میرا لاشا کتوں کے سٹ, میں قسمیا پہ آندا. میں پوچھنا دیو بندیاں دے پیشوا قاسم نانوتوی فلاں فلاں انہاں نو بریلوی شیعہ ولی مندن نہیں منتے. شیعہ دے پیشوا بریلویاں دے پیشوا مثلا بریلویاں دا امام احمد رضا آلہ حضرت گولڑوی دیوبندی انہاں نو ولی منتے ہیں. سپاہ والے سپاہی صحابہ جنوں آندے نے سیاہ سیاپا خون خرابہ انہاں دی رٹ ہوندی ہے کافر کافر شیعہ کافر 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 شہر کافر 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 شیعہ کافر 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 شیعہ کافر کافر ہوندی رٹ. ایڈے ہڑکے ہوئے پھر دن کے تھڈوں لیٹرین وچ لکھیندا ہے, یعنی انہاں نو ٹٹی اس لیے بھول جاندی. خیال جڑا مصروف کرنا سی ادھر گند کڈن والے پاسے, او خیال سیدھا شیعہ دے لگا جاندا ہے. اتنے لکھا ہوں کافر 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 شیعہ کافر. حالانکہ شریعت دے اندر انہاں حرفاں دی تعظیم ہے. ہن اونوں خدا رسول و تعظیم دین بھول جاندے. یہ ہوئی لفظ کافر قرآن چ آیا کہ نہیں آیا؟ اصا بندے نو ویکھنا, لفظ نو تھوڑا ویکھنا. بندہ ویکھنا جدو کفر دا فتوا لاؤنا ہے. لفظ کافر دی تعظیم ہے کیوں جو قرآن کادے تو بنیا ہے؟ الف بے تے ثے جیم ہے خے دال ذا, یہ حرف جڑدن تے لفظ بندن تے لفظ بنے, لفظ رلے کلام بنے. توجہ ہے نا؟ ہوں سب کچھ بھول جانا. اس لیے کافر کافر لکھ دینا ہے. شیعہ والے توجہ, شیعہ والے انہوں نے کافر وہ آندے نے, انہوں نے مارنا فرض ہے, وہ آندے نے ایویں ہے کہ نہیں؟ ایمان نال دسو. میں سوال کرنا انہاں سارے تے کہ مسٹر جناح دا مذہب دسو کی جے او شیعہ ہے تے سپاہی صحابہ تے دیوبندیاں دا تے وہابیاں دا او کیویں ولی ہے تے کیویں پیو ہے؟ انہاں کیویں منیا؟ جے او بریلوی ہے تے بریلویاں دے مہر علی تے ولی نہ منی سن, اے کیوں منیا گیا؟ جی وہ مرزائی ہے تو پھر انہاں سارے کیوں پیو منیا ہے؟ جی وہ سنی ہے تو مسلمان ہے تو مرزائیاں کیوں پیو منیا ہے؟ جی وہ مسلمان ہے تو ہندوواں کیوں پیو منیا ہے؟ ہوں دسو ان دا مذہب کی؟
چلو بس میں تواڈے تو پوچھنا جڑا مینوں مسٹر جناح دا مذہب ثابت کر دے فلانا ہے میں اپنی زبان کٹانا ثابت کر بخاوے سوال میرا یہ رہنا ہے جے مذہب شیعہ ہے تو دیوبندیاں دے نزدیک شیعہ کافر نے تے او پیو کیوں ہے بریلویاں دے نزدیک شیعہ میں گل کرنا پیا ہے کہ نہیں ہوئے جڑے کسے گل تے نہیں رلدے مسجد وکھری ہوے لنگر وکھرا ہوے پلیٹاں بھی وکھریاں ہو پیو ایک کیوں ہے بلے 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 بھائی مسٹر جناب پتہ نہیں تیرے کول گدڑ سنگھی ہے کیڑی سی جیڑی سنگاوندا گیا تے سارے نو مذہب بھولدا گیا دین بھولدا گیا خدا بھولدا گیا رسول بھولدا گیا فتوی بھولدے گئے انہیں آخیا میرا پیو نے آخیا پیچھے ہو میرا ہے وہ لکھن والا پتہ نہیں کدھر گیا یار کمال ہے لکھن والی گلاں پیاں لکھن والی جڑیاں کرنا پیا گل کرنے والی کوئی سواد تے آوے گل لکھی دے او مردودو کی لکھنا ساڈا جڑا ساڈے رب دے کرامن والنذر القوم لا یؤمنون ایمان دا قطرہ ہوئے ایمان میں ڈیرہ غازی خان تقریر تے گیا جام پور دے علاقے ایس ایچ او صاحب سول کپڑیاں وچ تقریر تے آیا سن کے انج ہاتھ بننی پھرے تو میرے گوڈیاں تے ہاتھ رکھ کے کہنے لگا حضرت میں صرف جناب دا خطاب سننا ہے بس حقیقت بھریاں گلاں سننیاں اور سارے بے ایمان تھوڑے ہوں کئی وچ ہیں جڑے وہ غصہ رکھ دین غیرت رکھ دین اور کفر دے نظام تے لعنت پاؤں دے میں پرسوں بولیا جتوئی جان دیو اے جتوئی پار والا علی پور ضلع مظفر جتوئی تو پرا جھگی والا ہے اوتھے ڈوگرا تقریر کرائی بڑے او جناب ہیڈ ماسٹر انہاں پتہ نہیں کنے ایک ماسٹر کٹھے کیتے ہوئے سن میں تقریر کیتی پھر جس طرح میں بولنا سی اللہ دے فضل نال بولیا وہ ہیڈ ماسٹر آئی سکول دے او اٹھ کے او کہن لگے بعد انہاں آکھیا حضرت جی اسا لعنت بھیجنے اس تعلیم تے تہاڈی ہر گل حق سی سانو دسی جو آکھیا جے سچ ہے میں ایک نہیں میں اوتھے 10 ماسٹر تانوں پیش کر سکنا جڑے اسی ویلے توبہ تائب ہوئے اللہ دے فضل